اس ویلے پاسا ڈاڈا زخمی ہا جڑا کھڑی رہی گئی ہے میری قوم دا غیرت ماندا بس ٹھیک اس ویلے پاسا زخمی ہا جڑا کھڑی رہی ہے جڑا کھڑ کھڑ تھک پئی ہے نا وقت گھر نہیں گئی سدھی بابے دی قبر تے لگی گئی ہے جڑا وین کی تے سناواں اب یہ بابا انی واقفتن سارے بیٹھے رہن میں ہی کا کھڑی رہنا انی باقیاتن مجمع حسدہا میں رو دی ہاں مرحبا مرحبا اپنے غمت کدا نہ روے عجیب حالت کس آزادہ نہ دے کہ جڑے تازے حاجی گئے نا جڑے تازے حاجی گئے کچھ لفظ ہوندے جڑے ہمیشہ روئے دے رہتے ہیں ممکن ہے آج تو پہلے تو سمجھنے کے لئے لفظ نہ سنا ہوئے کہ جڑے تازے حاجی گئے نا بیت اللہ دے ارد گرد رکابٹا ہن اس سال کوئی حاجی بیت اللہ دا بوسا نہیں گھن سنگا کہیں حجر اسود کو نہیں چوما سب تو وڈا ارمان ایو دسے دن ساری حسرت اسا حجر اسود کو چوم رہا نہیں چوم سنگے اگر کوئی پوچھے نا کیوں چوم دے ہاوے آدھن نبی چوم رہا ای پتھر کو نبی چمدہ روئیں دی یہ گلے جیڑے پتھر کو چمدہ ہوں دی عزت یاد ہے تے جیڑے ہاتھ کو چمدہ ہوں دے تازیانے مرحبا مرحبا جے کو جوانی دا مانے جے کو رزق کے دولت دا مانے نروے حسین دے زخمی بانا جیڑے پتھر کو نبی چمدہا مودی عزت یادے تے جڑا ہاتھ چمدہا آئے عجرکم اللہ جڑا محشر دا میدان ہو سینا جڑا محشر دا میدان آواز قدرت سی یا اہل المحشر وضو ابصارکم ونکسو رؤوسکم اکھاں بند کرو گردنہ جھکاؤ وات حقالا سی اکھاں بند کرو گردنہ جھکاؤ جڑا تیسری دفعہ حقالا سی نا نوجوانو نبی پوچھ سن میڈا اللہ خیر تا ہے جو پوری محشر اکھاں بند کرے گردن جھکاوے آواز قدرت سی اکھاں بند کرو فیبنت محمد تجوزو علی الصراط آپ کو پتہ نہیں محمد بھی آ گئی ہے زہرہ آ گئی ہے پتہ اس ویلے لگ سی